مسلم لیگ نون دے صدر نواز شریف نے بیرسٹر سید افتخار علی گیلانی نو وزیر اعظم آزاد جموں کشمیر دے عہدے لئی نامزد کر دیتا۔ قانون ساز اسمبلی آزاد کشمیر وچ نویں قائد ایوان دا انتخاب اج ہوے گا۔ تفصیلات دس رہے نے اسلام آباد تو خالد محمود۔ آزاد کشمیر دے وزیر اعظم دی نامزدگی لئی لمبی مشاورت کیتی گئی۔ گزشتہ روز وزیر اعظم شہباز شریف دی زیر صدارت اجلاس وچ وزیر اعظم ہاؤس دی سطح تے فیصلے دا اعلان نہیں کیتا گیا۔ جمعرات نو پارٹی دے قائد میاں نواز شریف نے بیرسٹر سید افتخار علی گیلانی نو وزیر اعظم آزاد کشمیر دے انتخاب لئی کاغذات نامزدگی جمع کراؤن دی ہدایت کر دیتی۔ مسلم لیگ نون دی مرکزی سیکرٹری اطلاعات مریم اورنگزیب نے افتخار گیلانی دی نامزدگی دی تصدیق کر دیتی۔ مریم اورنگزیب نے آکھیا کہ افتخار گیلانی دی بطور وزیر اعظم آزاد کشمیر نامزدگی دا فیصلہ نواز شریف دی منظوری نال ہویا۔ وزیر اعظم آزاد کشمیر لئی مسلم لیگ نون دی طرفوں افتخار گیلانی کاغذات نامزدگی جمع کران گے۔ ادھر نون لیگ آزاد کشمیر دے رہنما شاہ غلام قادر نے ایکس تے لکھیا کہ کشمیری عوام دے عزت تے وقار تے کسی بھی قسم دا سمجھوتا نہیں کرانگا۔ نواز شریف دے نعرے ووٹ نو عزت دو نو یقینی بناواں گے۔ ایک ہور ٹویٹ وچ انہوں نے سابق صدر آزاد کشمیر میر وائز یوسف شاہ دے بند لفافے وچ استعفی بھیجن دا ذکر کردیاں آکھیا میر وائز نے دستانہ پاؤن تو انکار کر دیتا سی۔ دوجے پاسے پاکستان پیپلز پارٹی نے قائد ایوان لئی دارالحکومت مظفر آباد تو پہلی باری منتخب ہون والے ممبر اسمبلی مختار عباسی نو نامزد کر دیتا ہے۔ قانون ساز اسمبلی وچ براہ راست 45 نشستاں نے جنہاں وچ مسلم لیگ نون اپنے 31 ارکان دے علاوہ عوامی دست و بازو دے ایک رکن دی بھی حمایت حاصل ہے، جبکہ پیپلز پارٹی دے 14 ارکان نے پہلے مرحلے وچ وزیر اعظم بنن لئی کل رکنیت دی اکثریت یعنی 27 ووٹ درکار نے۔ آزاد کشمیر دے وزیر اعظم دا انتخاب جمعے نو ہوئے گا۔ کاغذات نامزدگی بھی اسے روز جمع ہون گے تے نماز جمعہ دے بعد قائد ایوان دا انتخاب متوقع ہے۔ خالد محمود، چوپال، اسلام آباد۔